نال ہمتن سراپا گوش بن کے عرشاں والے رب دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دے سچے اور مٹھے فرامین سنیے۔ حضرت ابراہیم علیہ السلام دی پوری زندگی امتحانات دے اندر گزری ہے۔ بڑے بڑے اوکھے پرچے، بڑے بڑے مشکل امتحانات تو حضرت ابراہیم علیہ السلام نو گزاریا گیا ہے، لیکن صدقے جاواں انہاں دے پائے استقامت تو کہ حضرت ابراہیم علیہ السلام دے پاؤں جڑے نے وہ ڈگمگائے نہیں، بلکہ ہر پیپر دے وچوں میرا خلیل 100/100 نمبر لے کے پاس ہوئے، اور ہر ازمائش اور امتحان دی پٹھی دے وچوں میرے خلیل کندن بن کے نکلے۔ اور پھر مزے دی بات یہ وے کہ زمین دی دھرتی تے تنے تنہا حضرت ابراہیم علیہ السلام نے تے یا کچھ دیر تو بعد انہاں دے پتیجے حضرت لوط علیہ السلام آپ دے نال ملے۔ باقی آپ اکثر فرمایا کردے سن اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض، اللہ تو آسمان تے کل ہے، تیرا خلیل زمین تے کل ہے۔ لیکن اللہ دی اکائی تے یکتائی تے خدا دی احدیت تے سمدیت، خدا دی الوہیت تے ربوبیت دا ڈنکا میرے خلیل نے بے تڑک ہو کے بجایا ہے۔ نہ قوم دیاں تمکیاں کو گھبرائے، نہ قوم دے بے رخی انداز دے کولوں گھبرائے، نہ باپ دے کولوں گھبرائے۔ جتھے اللہ دی توحید دا موقع بنے بیان کرن دا، اتھے گڈ کے رب دی توحید تے اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دا اعلان کیتا ہے۔ میں گزشتہ جمعے دسیا سی کہ اپنے باپ نو واز کر رہے ہیں، کتے قوم نو واز کر رہے ہیں، جدے اندر ایک شک رہ گئی کہ حضرت ابراہیم علیہ السلام رات دا ٹائم ہے، عمر بالکل تھوڑی ہے، تے آسمان دے اتے اللہ نے کئی نشانیاں اپنے خلیل نو وکھائیاں، تے انہاں نشانیاں نو ہی دلیل بنا کے سوال بھی خود کردے نے اور دی تردید بھی خود کر رہے ہیں۔ نبی ہمیشہ بچپن تو ہی فہم و فراست دا مرقع اور مجسمہ ہویا کرتا ہے، نبی شروع تو ہی ذہین ہویا کرتا ہے، عقل مند، دانائی دا محور تے مرکز ہویا کرتا ہے۔ تے باپ نو قرآن کی کہندا ہے، اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اللہ فرماندے نے اسی ابراہیم علیہ السلام نو زمین تے آسمان دے اندر اپنیاں نشانیاں وکھائیاں، اپنی قدرت دے کرشمے وکھائے، اپنی الوہیت تے ربوبیت دے کرشمے دکھائے۔ انہاں دے اندر اے وی سی فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا يُحِبُّ الْآفِلِينَ۔ رات دا ٹائم ہے، رات چھا جاندی ہے، رات دا اندھیرا غالب آ جاندا ہے، تے آسمان دے اتے ایک تارا ویندے نے، ستارے ٹمٹما رہے نے۔ ایک ستارہ نبی ابراہیم علیہ السلام نے ویکھیا ہے تے آندے نے قال ھذا ربی، ابا جی اے جڑا ستارہ ہے اے ہی میرا رب ہے۔ ستارے ویکھے، سیارے ویکھے،
تے آپ ہی سوال کیتا ابا جی اے میرا، کیونکہ قوم سیاریاں دی پوجا کردی ہی، چند دی پجاری سی، سورج دی پجاری سی، پتھراں دی پجاری سی، درختاں دی پجاری سی، پتہ نہیں کنے کو خدا سن، 5000 خداواں دی قوم پجاری سی، ہر فرد دا تے مرد دا، ہر عورت دا خدا وکھرا وکھرا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے اے جڑا ستارہ ہے نا ابا جی، اے میرا رب ہے۔ ویندیاں ویندیاں فلما افل قال لا احب الآفلین، ستارہ جڑا وہ مٹ جاندا ہے تے آندے نے ابا جی جڑا چھپ جائے، جڑا مٹ جائے، میں انہوں رب مندا ہی نہیں۔ وہ سمجھ آ رہی جے؟ اسی بھی ایک گل کہنے ہاں، جڑا مر جائے، جڑا مٹی چ چھپ جائے، وہ مشکل کشا، بولو بولو بولو، وہ حاجت روا، وہ مختار کل، وہ گنج بخش رنج بخش نہیں ہوندا، وہ لجپال نہیں ہوندا۔ ساڈی بھی دعوت ہے ہی، حضرت ابراہیم دے عقیدے تے، حضرت ابراہیم دی سیرت تے، حضرت ابراہیم دے موقف تے، حضرت ابراہیم علیہ السلام دے مسلک اور منہج تے، اس دور دے اندر اس کتاب دے اتارن والے دی قسمیں اگر کوئی جماعت کھڑی ہے تو اس جماعت دا نام مسلک اہل حدیث ہے۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام دی رگ رگ دے اندر، میرے خلیل دے خون دے قطرے قطرے دے اندر اللہ دی اکائی تے خدا دی تنہائی جری سی، وہ پیوست ہوئی سی، اس طرح مسلک اہل حدیث ہوئے، اہل حدیث دا فرد و بشر ہوئے، اہل حدیث دا بچہ بچہ ہوئے، ساڈے بھی خون دے قطرے قطرے دے اندر اللہ دی توحید، خدا دی یکتائی تے خدا دی تنہائی جری پیوست ہے۔ اہل حدیث دا سر کٹ سکتا ہے، غیر اللہ دے آستانے تے جھک نہیں سکتا۔ میرے خلیل الرحمن علیہ السلام دا انداز ویکھو، ابا جی جیڑا چھپ جائے وہ مشکل کشا، بولو بولو، یہ توحید دی وجہ تو ہی رب نے قیامت نو سانو پنے نگانا ہے۔ ہاں، کیونکہ گناہ بڑے نے، غلطیاں بڑیاں نے، قیامت نو آواں گے، اللہ دا دربار ہوئے گا، کہاں گے اللہ گناہ بڑے لے کے آئے، لیکن تیری ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرایا، تیرے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہیں کی تھی۔ انشاءاللہ اہل حدیثو، بریلوی بھائیو، سنی بھائیو، آنے والو، خدا را اپنے عقیدے نو شرک دی امیزش اور شرک دی ملاوٹ تو پاک کر لے۔ خدا دی قسم کھا کے کہنا، دوسرے گناہ تیرے رب نے رحمت دی چادر چی ہنگال کے پرا کر چھڑنے۔ دیکھنا آندے نے اللہ، آندے نے ابا جی جیڑا چھپ جائے، لا احب الآفلین، میں او دینا محبت کردہ ہی نہیں۔ جیڑا دنیا تو مر جائے، جنہوں آپ کفنان دے دفنان دے نے، آپ مٹیاں پاندے نے، اسی بھی اونا نہ محبت کر دے، بولو بولو، جیڑا مر جائے مشکل کشا، جیڑا مر جائے حاجت روا، جیڑا منامی مٹی چ چھپ جائے وہ مختار کل، لاجپال غریب نواز نہیں ہوندا۔ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ۔ ہائے ہائے ہائے، جنہ قرآن تو مٹھے، اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما، تے جنہیں آئے نہیں اللہ انہ دے سینیاں نو قرآن دی خوشبو نہ معطر فرما، تے قرآن دی روشنی نہ منور فرما۔ اللہ اللہ، جدو دیکھیا نا چن اپنے جوبن چاہندا ہے، چن دی روشنی پھیل جاندی ہے، تے آندے نے ابا جی قال ھذا ربی، ابا جی اے چن میرا رب ہے۔ فَلَمَّا أَفَلَ، جدو چن بھی ٹر گیا، قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي، فرمایا جڑا چن ہے
اے میرا رب نہیں ہے تے چھپ گیا، اے مینوں ہدایت دے سکدا ہی نہیں۔ ہائے ہائے لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ، اے جڑی قوم چند دی پوجا کر دی ہے انہاں نوں میں گمراہ وینا میں پیا۔ فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَٰذَا رَبِّي هَٰذَا أَكْبَرُ، جدوں سورج طلوع ہوندا ہے آندے نے ابا جی اے وی میرا رب ہے تے اے سب تو وڈا رب ہے، ہاذا اکبر سب تو وڈا رب۔ فَلَمَّا أَفَلَتْ، جدو سورج غروب ہو گیا تے آندے نے قَالَ يَا قَوْمِ، ہائے ہائے ہائے، قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ، فرمایا میں اس چیز تو بری ہاں جڑا تسی اللہ دی ذات نہ شرک کر دے ہو۔ اللہ اللہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، میں تے اس رب دی طرف متوجہ ہاں، میں تے او دا تابعدار ہاں جس رب نے زمینہ تے آسمانہ نو پیدا کیتا ہے، تے مشرکو میں تھوڑے شرک تو بالکل بری ہاں، میں مشرک نہیں۔ وَحَاجَّهُ قَوْمُهُ قَالَ أَتُحَاجُّونِّي فِي اللَّهِ وَقَدْ هَدَانِي وَلَا أَخَافُ مَا تُشْرِكُونَ بِهِ إِلَّا أَن يَشَاءَ رَبِّي شَيْئًا وَسِعَ رَبِّي كُلَّ شَيْءٍ عِلْمًا أَفَلَا تَتَذَكَّرُونَ، اے میری ایک قوم ہے تسی میرے رب دے بارے چ میرے نہ جھگڑا کیوں کر دے ہو؟ کیوں جھگڑ دے ہو میرے نہ اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دے بارے چ؟ اتحاجونی، تسی میرے نہ جھگڑا کیوں کر دے ہو فی اللہ اللہ دے معاملے چ؟ ولا اخاف ما تشرکون به شیئا به الا ان یشاء ربی، فرمایا میں ڈردا نہیں جو تسی شرک کر دے ہو، میں نہ کو ڈردا نہیں ہے جڑے تساں رکھے نے، تے میرا تے عقیدہ اے وے جو کردا ہے او رب بھی کردا ہے، جویں میرا رب چاہے اوویں ہی ہوندا ہے۔ وَسِعَ رَبِّی کُلَّ شَیْءٍ عِلْمًا، میرے رب دے ہاں ہر چیز دا علم جیڑا بڑا وسیع ہے۔ افلا تتذکرون، کیا تسی عقل نہیں کر دے؟ آئیے ایتھے تے واز ہو رہی ہے تو ان پارا نکل آیا 17واں، سورت دا نام ہے سورہ الانبیاء، تے اللہ فرمان دینے اعلان کر کے کہہ دیو وَلَقَدْ آتَيْنَا رُشْدَهُ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا لَهَا عَابِدِينَ قَالَ لَقَدْ كُنْتُمْ أنتم وآباؤكم في ضلال مبين قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين۔ اللہ اللہ حق اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام قوم سامنے میں تے ہن اللہ دی اکائی دا ڈنکا وجا رہے نے تے آندے نے میرے ابا جی تے میری قوم، باپ تے قوم نو دوہاں نو برابر رکھے ہے، کتے کلے ابا جی نو واز کیتا ہے، کیونکہ توحید دا آغاز ہمیشہ اپنے تو شروع ہوندا ہے۔ نبی علیہ السلام نے بھی جدوں اعلان کیتا تے صفا دی پہاڑی تے چڑھ کے سب تو پہلے اپنے نو کٹھیاں کیتا ہے تے کی آندے نے قولوا لا الہ
اپنے نو کیتا ہے نا. لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم. کہ سب تو زیادہ مخالفت پھر اپنے ہی کیتی ہے. بول دے نہیں. کتے شیب ابی طالب دی جیل چ بند کیتا 2.5 سال تک بیوی بچیاں سمیت. شیب ابی طالب دی جیل کتھے سی؟ پہاڑ دے نال مکے دے نال پہاڑاں دے وچ سی. 2.5 سال تک بیوی آقا فرماندے نے اینے میں مجبوری تے تنگی دے دن کٹے کہ میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا. ساڈے واسطے تے توحید سانو ایویں ہی لب گئی ہے نا. اور توحید دی قدر پوچھنی ہے تے بلال حبشی کو پوچھ. توحید دی قدر پوچھنی ہے تے حضرت اما سمیہ کو پوچھ. توحید دی قدر پوچھنی ہے تے بی بی زنیرہ کو پوچھ. نبی دے یاراں کو پوچھ. آل یاسر کو پوچھ. عبداللہ بن ارواحہ کو پوچھ جنہ دے ٹکڑے کر کر کے پہاڑ اپنا کرائے دے اندر سر دیتا گیا. اما جی آسیہ کو پوچھ. سانو تے توحید لبی ہے موحد دے وچ پھر بھی اسی قدر نہیں کرتے. اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام آندے نے میری قومیں تے میرے ابا جی. تماثیل جڑی ہے تمثیل دی جمع ہے. عربی دے اندر تمثیل کیا جاندا ہے جڑا اپنا پتھر دا بت نہیں ہوندا اس بت نو عربی چ تمثیل آندے نے. بہتے بت ہن تے تماثیل ہوندا ہے. فرمایا میری قومیں تے میرے ابا جی اے جڑے بتاں دے تسی مجاور بن کے بیٹھے ہو. آکفون دا معنی ہوندا ہے مجاور بننا ایک جگہ تے بہنا. وانتم آکفون فی المساجد. اتکاف کرن نو کہندے. اتکاف بندہ ایک جگہ تے بیندا کہ مختلف جگہ تے بیندا؟ ایک جگہ. فرمایا تسی اب بتاں دے پجاری بن کے بیٹھے ہو تے بتاں دے تسی مجور بن کے بیٹھے ہو.